عرش مولت والا حضرات جس زمین دے ٹکڑے دا تعلق حضور دے جسم دے نال ہو جائے وہ تے ٹکڑا عرش اعظم تو والا تے جنت تو والا تے جس ہستی دا اسی ذکر کرنے پہ ہے وہ تے مصطفیٰ جان رحمت دے جگر دا ٹکڑا ہے ہاں اگر زمین دا ٹکڑا ہے نال ہے پھر مصطفیٰ دے جگر دے ٹکڑے دا مقام کی ہوئے گا اگر زمین دا ٹکڑا ہی نہ حال ہے پھر اس ہستی کا ذکر کی ہوئے گا جس کے متعلق حضور نے فرمایا لحموں کا لحمی جسموں کا جسمی اور اگر زمین دے ٹکڑے دا ہے مقام ہے زمین دے ٹکڑے دی یہ فضیلت ہے پھر حسین منی وانا من الحسین دا مقام کی ہوئے گا اگر زمین دے ٹکڑے دا ہے مقام ہے سوچو تے صحیح پھر جڑے مصطفیٰ دے جگر دا ٹکڑا ہے انہاں دا مقام کی ہوگا اگر زمین کا ٹکڑا اتنا آتا گرامی کہتا حضرات محترم بحمداللہ تعالیٰ سامنہ نہ لیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اہل بیت اتحار میں جو منیا جی میں حقیقت کے اندر منن دا آگے ایک حدیث پاک کو میں اپنے گفتگو کا آغاز کرنا چاہنا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا احبانی و احب حاضین حضور دے نال شہزادے سن حسن تو حسین سن حضور نے فرمایا صحابہ جڑا میرے نال محبت کرے گا وَأَحَبَّ حَاذَيْنِ حضور نے اشارہ کیتا شہزادیاں والا فرمایا جڑا میرے نال محبت کرے گا تے میرے شہزادے نال محبت کرے گا وَأُمُّهُمَا اچھا مہربانی ذرا بولو نا جڑا انہاں دی والدہ نال محبت کرے گا وَأَبَاهُمَا جیڑا انہاں دے ابے جان نال محبت کرے گا سنیے جڑا حضور نے اگے درجہ بیان فرمایا حضور نے فرمایا وَقَانَا مَعِيَا فِي دَرَجَاتِ يَوْمَ الْقِيَامَةِ فرمایا جڑا میرے نال محبت کرے گا میرے انہاں شہزادے نال پیار کرے گا انہاں دی والدہ تے انہاں دے بابے علی نال پیار کرے گا حضور نے فرمایا جنت دے اندر جتے مصطفیٰ ہوئے گا اوتھے وہ ہوئے گا جتے مصطفیٰ اوتھے ہی جتے مصطفیٰ ہوتے ہی وجہ کی ہے کہ کیونکہ حسین ہے نا حسین دی محبت ہے نا اے حسین دی محبت ہے نا میرے مصطفیٰ نے فرمایا میرے اہل بیت دی محبت گناہ مانو انج مٹا دی ہے جی میں آگ لکڑیاں ختم کر دی اسی تے الحمدللہ منن والے ہاں اسی تے پیار کرن والے ہاں عقیدت رکھن والے ہاں ہن حسین لجپال کون ہے کی تعارف ہے میرے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا الحمدللہ انجمن میلاد مصطفیٰ دے پلیٹ فارم تے ہیں ماشاءاللہ پروگرام ہوندے نے پہلے وحید بھائی تعارف پیش کر رہے سن حقیقت بات ہے یہ اللہ دی عزت کی قسمیں اسی تے منن والے ہاں نا کی مقام ہے کی تعارف ہے میرے امام علی مقام امام حسین دا کیونکہ شاعر نے بڑی پیاری گل کی تھی فرماندے نے رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین کی سبحان اللہ محبت نال ذرا رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین محبت نال رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین ماشاءاللہ سبحان اللہ سچی گل دسنا جو میں عرض کر رہا سمجھ آ رہی پھر نہیں پڑھنا جو سمجھ نہ آوے تا بالکل چھٹی یہ سمجھ بھی آ رہی ہے تو پھر نہ پڑھنا تو پھر خیانت ہے یہ بات یاد رکھنا محبت ناظرہ حسین کی اور لجپال نبی کیونکہ یہ ایسا ذکر نبی دی اہل بیت کا ذکر گناہ مادہ کفار ہے محبت ناظرہ شامل ہو جو رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے اکھم لہرا کے ذرا حسین دا طرف ہے رسول نانا بابا علی اجے حسین دی ماں نبی دی دیئے اجے بھی پوچھنا ہے حسین کیے
پنجتن دا پنجواں جیے اجے پوچھنا حسین کیے حسین پنجتن اجے بھی پوچھنا حسین ایران سب نے یزید ٹولے ایران آج بھی ایران سب نے یزید ٹولے بغیر در تو حسین بولے ایران سب نے یزید ٹولے بغیر در تو حسین بولے سیدان دی یہ زندگی ہے اجے بھی پوچھنا سیدان دی یہ زندگی اجے بھی پوچھنا آخری مرتبہ رسول نانا بابا محبت نظرہ رسول نانا بابا علی اجے بھی پوچھنا الحمدللہ منن والے ہیں بے شک حدیث پاک آ گیا حدیث پاک سنیے میرے مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم کا فرمان میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا دیکھیے معراج دی رات کیڑی رات کیا بولو معراج دی رات معراج دی رات سچی گل دسیا جی سرکار نہیں سمجھ جانتے کہ اج میں خدا کو جانا سبحان اللہ حضور جانتے ہیں یا نہیں سمجھ جانتے مگر رب نے کی کیتا اپنے محبوب کو سنیا مزمل دی چادر لے آرام کر لا بولو بولو مہربانی اللہ سنیا مزمل دی چادر اوڑ تے نازاں نال تے نخریاں نال لیٹ جا سبحان اللہ ماشاءاللہ اللہ بلا رہے اپنے محبوب وہ محبوب جڑا کدی نہیں سی سوندا آج مزمل دی چادر لے کے نازاں تے نخریاں نال لیٹ گیا حدیث پاک ذرا سننا کیونکہ ساڈا مسلک یا قرآن ہے یا حضور کا فرمان ہے حدیث تے ساڈا ذوق اپنا شیخ تے ساڈا ذوق ہے نا اللہ نے فرمایا سونے مزمل دی چادر اوڑھ تے لیٹ جا ادھر رب نے سید الملائکہ جناب جبریل امین 600 پران دا مالک جبریل سارا وجود جبریل دا نوری ہے اے دو اونٹ اللہ نے کفور دے بنائے سبحان اللہ دو اونٹ کندے بنائے کفور دے کفور ٹھنڈک ہوندی اللہ نے جبریل دے دو اونٹ کفور دے بنائے بڑی توجہ باب ادھر حضور امام الانبیاء آرام کر رہے ہیں کہ رب نے فرمایا خبردار جبریل کہ میرے محبوب امام الانبیاء کو آواز بھی دینے جس کمرے کے اندر حضور آرام کر رہے ہیں اس دروازے سے دستک بھی نہیں دینی یا اللہ کرنا کی ہے فرمایا شگاف کر نہ ذرا تو شگاف کر سراغ کر اپنے پرانو سمیٹ کے تے اندر چل انہیں یرا ذرا توجہ تے فرمانا بندہ چاپ پائی تے لیٹیا ہوئے پیر تے لیٹیا ہوئے باپ ماں باپ دے قدم چومنے آسان نہیں سبحان اللہ ان جدو بندہ لیٹیا ہی زمین تے ہوئے اللہ جانے سید الملائکہ کیویں کر کے محبوب دیاں تلیاں چمیاں ہون گے حضرت توجہ فرمانا حضور نازاں نال تے نخریاں نال حضور لیٹے سید الملائکہ جناب جبریل امین آئے اپنے پران کو سمیٹے ہیں حضور امام الانبیاء دے قدم چمے نے کہ حضور امام الانبیاء نے اپنے نین سریلے جدو جناب والا کھولے نا کہ حضور نے فرمایا جبریل کی دے سونے آئے ان اللہ عشتاقا الہ نکائی کا یا رسول اللہ سونے آئے آپ نہیں آیا رب نے گلے آئے رب تھوڑے دیدار دا مشتاق ہے بولو مہربانی سونے آپ نہیں آیا ماشاءاللہ ان میں حدیث پاک یہ عرض کرنی ہے یہ حدیث پاک ذرا دیکھو نا مقام حسین کی وے یار مقام حسین کی وے او حضور جدو معراج تے جان تے اللہ انہیں یہ تمام نال اپنے محبوب نو بیدار کرن اتنے انداز نال اے ہو جس
جناب والا لاڈلے انداز نال محبوب نوں اٹھان تے جگان تے ادھر کی ہے گھر مولا علی دا یہ نہیں گھر مولا وہ سنی دی تعریف ہے نہیں اللہ کی عزت کی قسم رب فرماندا ہے جدو اللہ کسی دے دل دے اندر بھلائی داخل کردا ہے نا بھلائی تو پہلے علی دی محبت داخل کردا ہے ہر کیندا ہے مولا کائنات دا بیڑا اے حضور امام الانبیاء لیٹے نے تو میرے وال کرنا ذرا میں نقشہ عرض کرنا چاہنا اے حضور لیٹے نے نال مولا علی لیٹے نے نال سیدہ زہرا لیٹیاں نے تے اگے حسن تے حسین لیٹے شہزادے لیٹے نے تے رات دا ٹائم ہے ادھر امام الانبیاء سیدہ زہرا دے گھر نے مولا علی دے ویڑا ہے امام الانبیاء اتھے آرام کر رہے ہیں راوی لکھدا ہے رات دا ٹائم ہویا ہے حسن پاک روئے نے گھر دے اندر بچے روندے نے ماما اٹھ دیاں نے باپ اٹھ دے کی ہویا بچے کیوں رو رہے نے علی حسن پاک نے ایک آواز نکالی ہے میرا نبی اٹھے آئے اوہ نبی اٹھے آئے جنہوں معراج دی راتی اللہ جبریل کر کے تلیاں چما کے اٹھاندا ہے حدیث کمپلیٹ نہیں ہوئی میرے امام الانبیاء اٹھے نے حسین حسن پاک نے نکی جی آواز نکالی میرے نبی نے حسن نو چکیا سینے دے نال آیا فرمایا پترا رویا کیوں ہے بابا نانا پانی چاہیے میرے نبی نے کسی نو بھی نہیں اٹھایا گھر دے اندر مولا علی دی ایک بکری ہے میرے نبی اٹھے نے بکری نو جناب والا دھویا دودھ حسن نو پیش کیتے امام حسن نے دودھ پیتا تے لیٹ گئے ادھر حضور بھی لیٹ گئے تھوڑی دیر گزری ہے گھر دے اندر مولا حسین دی آواز آئی ہے مولا حسین روئے نے ادھر پھر میرے حضور امام الانبیاء کھڑے ہو گئے فرمایا حسین کی گل ہے نانا پیاس لگی ہے میرے نبی نے بھی جناب والا دودھ پیش کیتا سیدہ زہرا بھی اٹھ پئیاں مولا علی بھی عرض کر دے زہرا عرض کر دیاں نے بابا تساں مینوں بیدار کر لیں دے مینوں اٹھا لیں دے فرمایا نہیں بیٹی جدو حسین روندا ہے تیرے بابے نوں بڑی تکلیف ہوندی ہے میرے بابے کو دیکھنا نہیں جاتا اس دے زمانے ایک اور روایت عرض کرنا امام الانبیاء دے گھر سیدہ زہرا دا گھر ہے رات دا ٹائم ہے حسین اپنی اماں زہرا دی گود اندر نے سمجھنا حسین اماں زہرا دی گود اندر نے حضور اپنے گھر نے رات دا ٹائم ہے حسین رویا ہے میرے نبی نے فوراً دروازے دے ایک ہاتھ ماریا فاطمہ جی بابا حسین رو رہے ہے بیٹی حسین رو رہے ہے عرض کی بابا میں چک رہے ہے بیٹی جلدی کر جدو یہ روندہ ہے تیرے بابا کو بڑی تکلیف ہوگی یار حسین ماں دی گود چھوڑے حسین گھر ہوئے نبی نو اینی تکلیف ہوندی ہے اللہ جانے جدو حسین میدانی کربلا دے اندر بھتیجیاں دیاں بانجیاں دیاں پتراں دیاں وہ لاشاں چک چک کے روندہ ہوئے گا میرا نبی کتنا کو غمگین ہویا ہوئے گا غمی حسین اندر رونا حضور دی سنت ہے آنکھاں سلام پہ جڑیاں غمی حسین اندر چھم چھم برسدیاں نے وہ آنکھ مقدر والی ہے جڑی غمی حسین چرو رہی ہے حسین دے غم اندر رونا میرے مصطفیٰ دی سنت ہے میرے نبی روئے نے یاد مقام حسین امام الانبیاء نبی رحمت اور ایک حدیث پاک موجود کر دینا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نکلے شہزادہ حسن حضور دے نال شہزادہ حسین میرے نبی دے نال حضور مسجد نبی دے اندر بیٹھ گئے مسجد نبی دا سینے میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ
کول موجود نے میرے نبی نے صحابہ کو مخاطب کر کے فرمایا صحابہ جی یا رسول اللہ فرمایا سن لو جدوہما فی الجنہ اینا بچیاں دا نانا جنتی ہے نہیں بولے محبت نہ بولو حضور نے فرمایا جدوہما فی الجنہ فرمایا اینا بچیاں دا نانا جنتی ہے فرمایا وَأَبُوهُمَا فِي الْجَنَّةِ فرمایا اینا دا بابا بھی جنتی ہے وَأُمُّهُمَا فِي الْجَنَّةِ اینا دی ماں فاطمہ بھی جنتی ہے وَأَمَّهُمَا فِي الْجَنَّةِ اینا دا چچا جعفر بھی جنتی ہے وَخَالَتَهُمَا فِي الْجَنَّةِ اینا دیا خالہ رقیات زینب تے کلثوم بھی جنتی ہے ایتھے کمپلیٹ حدیث نہیں ہوئی فرمایا وَمَنْ أَحَبَّهُمَا اے دو میں جنتی نوجوانوں دے سردار نے گل ایتھے مکی نہیں حضور دی حدیث کمپلیٹ نہیں ہوئی حضور نے فرمایا صحابہ وَمَنْ أَحَبَّهُمَا جیڑا اینا نال پیار کرے گا وہ بھی جنتی ہے جیڑا اینا نال محبت کرے گا وہ بھی جنتی ہے اسی تے تائیں گلی گلی تے نگر نگر اسی تے اے ہوئی پہ آواغاں دینے نہ رشتے ضروری نے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے دن حشر نو بخششی لئی سرکار پڑھئے دن حشر نو بخششی لئی سرکار ایلی کے لوہے جو بولو ایلی کے لوہے پنجتن دی محبت لئی ایلی کے لوہے پنجتن دی محبت لئی انہیں نیک بھی مان دے انہیں نیک بھی مان دے کردار ضروری انہیں نیک بھی مان کردار ضروری وجہ کرنا کم ظرف ہے کون کون ہے عالی ہے کون کون کم ظرف ہے کون کون عالی ہے کون کون ابو جہل کون کون ہے غزالی ہے کون کون مولا علی کے نام کا نعرہ لگاؤ چہرے پکار اٹھیں گے حلالی ہے کون کون کم ظرف کون کون ہے سبحان اللہ کم ظرف کون کون ہے عالی ہے کون کون ابو جہل کون کون ہے غزالی ہے کون کون مولا علی کا نعرہ لگا کے دیکھو چہرے پکار اٹھیں گے حلالی ہے کون کون نیک ایمان دے کردار ماشاءاللہ نہ رشتے ضروری نہ یار ضروری نے یار غار مصطفیٰ صحابہ دے مننا یار غار مصطفیٰ زینت دربار مصطفیٰ حضرت صدیق اکبر دا بیٹا جب اسلام اندر داخل ہویا عرض کردہ ہے بابا او ویلا یاد کرو جدو میں ابو جہل اندر سا تسی حضور عمل سو میری تلوار تھلے بڑی وار آئے میں اپنا بابا سمجھ کے تمہانو چھڑ گا رہا اوے حیدر کرار دا پیر امام ابو بکر بولے
पंजान कांड करना तू पंजानू मुंह फेरना चारा तू कांड करना तू पंजानू मुंह फेरना चारा तू जन्नत ते जहन्नम दी जन्नत ते जहन्नम दी गलियाल ते मुकनी जन्नत ते जहन्नम दी ना रिश्ते जरूरी ने ना यार दिन हशर नु बख्शिश लई अल्हम्दुलिल्लाह कौन अल्हम्दुलिल्लाह ऐसी मोहब्बत जे हो नमाज़ां रोज़े हज ज़कात अल्लाह दी कसमें इन्हां नाल बिगड़ी नहीं जे बननी बिगड़ी इस घराने दी मोहब्बत नाल बननी बेड़ा पार इस घराने दी मोहब्बत नाल होना है नमाज़ां रोज़े ते तकवे ते ज़ोहर दी इबादतां मुंह ते आन गईयां सिर्फ एक निक्का जिहा टच कर देना मुकम्मल वाक़या नहीं मौला अली रज़ी अल्लाह तआला अन्हु कूफे दे बाजार च निकले ना ते मुरीद सी ते बीमार सी ते खजूरां बेचदा सी मौला अली आप बह गए चलो मुरीद है ते बीमार है मैं बह जाना अच्छा बोलो मैं बह जाना खजूरां बेच ले मुनाफिक ते हाथां ते हुंदे जेड़े पंज तन पाक दे अल्लाह असीं सारे गुलाम ना मनन वाले हैं वो मौला अली अपने अंदाज च बैठे ने ते ना मौला अली पैसे गिनदे ने ना खजूरां देंदे ने तोड़ के मौला अली सरकार बैठे ने ते आपने फरमाया भी गल सुनो रेट का तुहानू पता है की पता है पैसे रखी जाओ ते खजूरां लई पैसे रखी जाओ ते खजूरां होनियां लई जाओ वो वेच मुनाफिक सी मौला अली दा दिल च बुग़्ज़ सी ते ना अली पैसे गिनदा है ते ना खजूरां तोड़ के देंदा है अज टाइम आ गया अली उदा आज टाइम आ गया मौला अली दे नाल इस तरह करा घर गया बीवी मनन वाली सी हो सके दे मैनू खोटे करना की हो सके अली नु दाल होना है ते बीवी धरे दी पक्की ना होवे औरत दे धरे दी कच्ची होवे अल्लाह अकबर औरत आखन लगी भी गल सुन अली नु दाल लान चला हो सके हां बिल्कुल सादे जुमले ने जरा इस्तकबाल करना मेरे अली उल मुर्तज़ा मनन वाली औरत आखन लगी अली नु दाल लान चला हो सके हां सके सुन जिनु दाल लगे ना उनु अली नहीं आ लगे उन्हों जिन्हों दाल लगे उन्हों जबरील भुल गया होना सी अली को डोर अबू बकर भुल गया वो जिन्हों दाल लगे उन्हों अली अली अमीर अल मोमिनीन जावा आदे मुंह आंदे अली अमीर अल मोमिनीन इमामुल मुत्तकीन जिन्हों दाल लगे उन्होंने अली कहते क्यों की पता मौला अली अपने दास ही बैठे ने लैन लंबी लगी ना अली किसी का चेहरा वेंदे ने ना गिन के देंदे ने हुण आया जो बाद में कंप्लीट करने लगे जो इहदा टाइम आया ना अली ने किसी बार भी नहीं सी देखिया अल्लाह को सलामत रखी आप बाप नूं मौला अली किसी बार नहीं सन वेंदे मौला अली जदों इहदी बारी आई ना ते इंज नजर थले सन मेरे बल वेखना इंज नजर थले सन जदों ये आया ना तो मौला अली ने इंज करके वेखिया सुभान अल्लाह इंज करके मेरे अली ने वेखिया उन्होंने नहीं सी पता कि हैदर करार की अग की वेंदी है मेरे अली ने फरमाया अच्छा तुम ही आए जल्दी काम कर उन्हें खोटे पाए जनाब खोटे पाए खजूरां लै गया बीवी नूं आखन लगा जल्दी कर कपड़ा पछा जल्दी कर तू आनी अली नूं दा नहीं लगदा देख मैं दा ला गया और धड़े दी कच्ची
زڑے دی عورت نہیں کچی ہو سکتی ہو سکتی تو علی مدال آ گیا ہو سکتا میں ویک تو جلدی کپڑا بچھا منٹ مار لے جلدی کر میرا گھر کپڑا بچھا میں ایک دن بخانا کہ میں علی مدال لگی ہے وہ بی بی نالے کپڑا بچھاؤں دی یہ نالے آندی علی مدال لگ جائے علی مدال کپڑا بچھایا ہو سکتا چل پلٹ انہیں جو پلٹیاں ہو سکتا لے چوک انہیں جو ایک کھجور چکی نا تے ویچ کی ہوندی ہے وہ تے ہے سی نا ان کی ہوندی ہے جدو انہیں کھولی تے ویچ کی سان کیڑے انہیں سوٹی گسے دینا دوسری چکی کیڑے تیسری چکی کیڑے چوتھی انہیں واوا چکیاں تے کھولیاں تے کیڑے بڑے گسے دے نال این جنابے والا کھجوراں چوکے تے این کڑک مگر رکھیاں تے ٹور گیا مولا علی دی بارگاہ دے اندر تے کمبر علی دا مرید کون سی دور کھڑو کے ہاتھ لگے علی سودا 2 نمبر بیچتے ہو میرے علی اور مرتضیٰ دا نوکر کمبر بولن لگا فرمایا کمبر ٹھہر سبحان اللہ تساں بولو کمبر ٹھہر یہ معاملہ میرا تے ہے میرے علی فرمایا کی ہویا بھئی آندھا جی کھجورہ تسی 2 نمبر بیچیاں نے سارے کیڑے نکلے نے میرے علی نے فرمایا اے نو ایتھے رکھ دے جڑے اے پئیاں نے نا اے دیکھ وہ جو چکدا نہ صحیح آنکھ لگا پھر میرے کیڑے کیوں میرے علی نے فرمایا بڑا سادہ جملہ مرد کرنے لگا میرے علی نے فرمایا اوے جے ہو جے دے گئے ہیں جے ہو جے دے گئے ہیں